اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ شعبان دا مہینہ ماشاءاللہ مبارک ہووے۔ شعبان دا مہینہ، اس مہینے دے وچ آقا مولا حسین علیہ السلام دی ولادت ہوئی آ۔ میں اس حوالے دے نال حضرت امام حسین علیہ السلام دی بارگاہ دے وچ حاضری لواؤنا چاہنا، نذرانہ عقیدت پیش کر رہیا ہاں۔ ایہہ میرا چینل جیہڑا ہے یوٹیوب دے اتے، جمیل چشتی پنجابی شاعر، دیکھدے رہیا کرو تے سبسکرائب کردے رہیا کرو۔ تہانوں انشاءاللہ ذوق ملے گا تے مزہ آئے گا۔ شعر ہے، ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا ہے۔ ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا ہے۔ ساری عمر نہیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا ہے۔ ساری عمر نہیں منیا گل میری، اک ولی دے کہن تے آ گیا ہے۔ بے ادب گستاخ نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا ہے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا ہے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا ہے۔